دیاں ہڈیاں سامنے نے انہاں دے ہاتھ پھیر کے فرمان لگے قم باذن اللہ آپ نے نہ فرمایا مرغا باگاں دیندا اٹھ کے کھلو گیا مائی ول ویکھ کے کہن لگے مائی جی جدو تیرا پتر اس مقام سے آوے پھر پاویں دال کھاوے پاویں ککڑ کھا او بولے جڑا غوث پاک دا مرید غوث پاک فرماندے نے جدا کوئی پیر نہ ہوئے جدا کوئی پیر نہ ہوئے فرماندے نے او دل کوئی مینوں کوئی پیر مان لوے آپ فرماندے نے میں اپنے مرید دے سر تے انج وسنا جمع جویں زمین تے آسمان وسدا تے جدا مرشد 11ویں والا وہ بولے سبحان اللہ گرامی قدر حضرات میں قربان تناتی باہو جنہ ملیا پیر جیلانی ہوں آج میں اس پیر جیلانی دا تذکرہ کرن لگا راتی رتی جنہ نیند نہ یاوے 40 سال جڑے باپے نے عشاء دی نماز دے وضو نال فجر دی نماز پڑھیے انہوں غوث پاک کہندے نے نہیں بولے تو سے سبحان اللہ اگلی گل سناواں کنا جاگدا بابا 15 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے غوث پاک نے ہر رات ایک قرآن پاک پڑھیا ہے 15 سال لگاتار 15 سال ہر رات غوث پاک رضی اللہ تعالی عنہ ہر رات ایک قرآن مجید پڑھ دیں میری ملت دے نوجوانوں آئیے جو غوث پاک رضی اللہ تعالی عنہ دا تذکرہ چھڑا کسے دی ماں عظمت والی کسے دا باپ عظمت والا حاجی صاحب غوث پاک شخصیت ہے نانکے بھی آلہ نہیں بولے سبحان اللہ آجے تقریر شروع ہون لگی ہے میں بڑے لمبے پینڈے لے کے جانا ہے نان کے بھی ولی داد کے بھی ولی ابو بھی ولی ماں بھی ولی پھپھو بھی ولی تے آپ بھی ولی سارے ولیاں دا امام کسی دی عظمت رو دیکھنا ہوئے تے یاد نان کے ویکھی دینے تے یا داد کے ویکھی دینے غوث پاک دے داد کے امام حسن دی اولاد نے تے نان کے امام حسین دی اولاد نے اس واسطے آپ نو حسنی حسینی سید کیا جاتا ہے کہ ابو والوں تے داد کے والو حسنی سید نے تے ماں والو حسینی سید نے اس واسطے آپ نو الحسنی والو حسینی کیا جاتا ہے غوث پاک رضی اللہ تعالی عنہ آؤ پہلے میں خاندان دا تعارف کراما پھر غوث پاک دا تعارف کراما پھر آپ دا بچپن سناما پھر جوانی سناما پھر بڑے پاک سناما بولی جو سبحان اللہ گرامی قدر حضرات غوث پاک رضی اللہ تعالی عنہ بچپن سے یتیم ہو گئے آپ دی امی نے اٹھایا تے نان کے لے گئی تے آپ دے نانا جی حضرت عبداللہ سومی بہت بڑے اللہ دے ولی سن مستجاب الدعوات ولی جیڑی دعا کر دے رب وہی قبول کر لیندے غوث پاک نو جا کے تے ماں نے نانے دی گودی چ رکھیا تے عرض کر دیا میرا پتر یتیم ہو گیا ہے نالے نو پالو تے نالے دی تربیت کرو غوث پاک دے نانا جی نے پتر نو گود چ رکھیا ہن غوث پاک اپنے نانا جی دے ویڑے چ پہ پال دے اپنے نانا جی دے حجرے چ پہ پال دے نانا جی دے آستانے تے پہ پال دے نانا جان اپنے وقت دے بہت بڑے خطب تے ابدال سن بہت بڑے ولی سن آپ ایک دن بچیاں چکھیرے نانے دے آستانے دے باہر اچانک آپ نے دیکھیا کہ ایک عورت گودے جو بچہ اٹھا کے لے کے آئی جب تھوڑی دیر اندر گئی تے مائی روندی بار آئی غوث پاک نے مائی نو روندہ بار نکلدا دیکھیا تے قریب توڑ کے جا کے کہنے لگے ماں جی اے مائی صاحبہ میں دیکھیا سبابے کو لوگ روندے آوندے نے تے ہسدے جاندے نے تے تسی روندی آئی تو روندی جا رہی ہو وجہ کی ہے بھائی اپنے پتر والے اشارہ کر کے کہنے لگے میرا پتر بیمار ہو گیا مینوں کسی نے دسیا بابے کو لے جا بابا دعا کرے اللہ قبول کر لیندا ہے میں بابے کو پتر واسطے دعا کروانے آئی سا بابے نو میں آ کے عرض کیتی بابا میرا پتر بیمار ہو گیا بھی شفا واسطے دعا کر دے بابے نے آسمان ول ویکھے آؤ تے ویکھ کے کہن لگا بیٹی پتر نو لے جاؤ آسمان تے لوہے محفوظ تے تیرے پتر دی زندگی کوئی نہیں اینا بابے نے آکھیا بچے نے تڑپ کے جان قربان کر دیتی کہن لگی میرا پتر مر گیا کہن لگی وے بچیا کی دساں اس بابے کو لوگ جھولیاں خالی لے کے آوندے نے بھر کے جاندے نے میں تے بھری لٹا چلی میری گودی اجڑ گئی ہے لائی چیخا مار کے رونے لگے پئی غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے ایک باری آسمان وال ویکھے آؤ فرمان لگے بی بی نانا اے میں بابے دیاں گلاں نہ کر او ویکھ تیرا پتر پیا کھیڑدا
نے جڑے میں بچے دے کپڑے چہرے تو کپڑا ہٹایا نیچے بچہ پہ کھیل جائے بی بی دوڑ کے بابے دے حجرے دے اندر گئی کہنے لگی بے بابا تو دیا کیسی بچہ مر گیا ہے آبے سے میرا پتر زندہ ہو گیا غوث پاک دے نانا جی نے نگاہ اٹھائی لوہے محفوظ والے دیکھیا تھے بچے دی عمر بڑی لمبی لکھی ہے فرمایا بی بی دس میرے حجرے چو نکل کے کی کیتا کہنے لگی کچھ نہیں کیتا ایک نکا جا بچہ ملے انہیں بس میں کیا بی بی جا کے بابے نو کہہ دے کہ اوتھے زندگی لکھی ہوتی تیرے کھلکی لینے ہونا نوجوانوں غوث پاک دے نانا جی سمجھ گئے کہتے میرے دوترے دا کمال ہے اپنی چھڑی پکڑ کے پار نکلے لالے غوث پاک نو فرمان لگے عبدالقادر ٹھہر جا میں تیرا علاج کرنا غوث پاک کے دور دینے نانا جی پیچھے دور دینے فرمان دے لوگوں نانے کلو بچایا جائے نانے کلو بچایا جائے غوث پاک دور دے قبرستان دے اندر چلے گئے فرمان دے او قبرہ والے نانے کلو بچایا دے قبرہ جو مردے باہر نکل کے غوث پاک نو گھیرا پا لے آؤ نانے نے جدو دوترے دی شان ویکھی چھڑی سوڑ کے فرمان لگے ادھر نانے دے سینے لگی جا نہ کوئی مارم تے نہیں سا آیا نہ تے سمجھانے آیا سا ایڈی چھوٹی عمرے رب دے راز نہیں کھلی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غاسیہ کون بولو سبحان اللہ ایڈی چھوٹی عمرے رب دے راز نہیں کھولی دے جڑے محرم راز حقیقت آدھے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلنا جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں او نہیں بول دے جنہ ویکھ لیا پتہ لگیا نان کے بھی ولی انہیں کا گل داد کہہ دی سناوا تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مات کے دل کو شہید نہ ہو جائے آجے نہ اچھا سبحان اللہ بولو گلہ خراب ہو جائے صبح لوگ پوچھا تیرے گلے نو کی ہویا آخی راتی 11ویں والے بابے دیاں شانہ بیان پہ آن دیاں میں سبحان اللہ کہہ دا رہا سبحان اللہ سبحان اللہ پہلے ایک چکر میاں محمد بخش دے دربار دا نہ لا کے آئیے میاں صاحب رحمت اللہ علیہ آپ بڑے بڑے مرید نے غوث پاک دے میاں محمد بخش رحمت اللہ علیہ تعارف کی میں کروا رہے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں تاؤ تک نانک تا تک نانک پلوں اچھا سچا حسبوں نسبوں اے نبیاں نالوں گھٹنا رے آؤ ہر صفتوں ہر وصفوں اے نبیاں نالوں گھٹنا رے آؤ ہر صفتوں ہر میرے نبی نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل فرمایا جیڑا کم بنی اسرائیل دے نبی کر دے رہے ہیں وہ میری امت دے علماء دے ولیان کرنے جیڑا کم بنی اسرائیل دے نبیاں کیتا وہ محمد دی امت دے ولی کریا کرنے دادک نانک ولوچا بغداد شہر سے بارش نہیں ہو رہی لوگاں نے آکھیا او سید زادی غوث پاک بھی پھپ ہو جان انہاں دا نام سی حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ سیدہ خیال ہے جا کے سید زادی کو دعا نہ کرائیے کئیاں بیلیاں نو خیال آؤندا ہے کہ چودھری احمد رضا برک صاحب یہ داتا صاحب بڑا جاندے نے یہ غوث پاک دے نام دی محفل کرواندے نے آج جڑے سننی نے کدے بابا فرید کول کدے شرک پور کدے چورا شریف کدے علی پور سیداں یہ کتے بابے کو ٹورے رہندے نے تے اے کہندے نے کہ اے رب کوئی پیراں دا بہتا ہے تہاڈا رب نہیں
ولیاں دی دعا بہت ہی ماندا تہاڈی نہیں ماندا تسی گھر بیٹھ کے دعا کر لو تے او تے شارک دے نیڑے وے سارے دی سندا ہے پھر تسی داتا صاحب تے غوث پاک کول کی لین جاندے ہو تے میں عرض کیتی یا اللہ گل بالکل ٹھیک ہے جو تو شارک دے تو قریب ہے تے اسی گھر بیٹھ کے تیرے کول منگ لینے ہیں سانو جیڑی دور داتا صاحب بھیجنا ہے تے اوتھے جا کے دعا کریے تے پھر قبول کرنا ہے تے تو ایتھے نہیں کردا تو ایتھے نہیں سندا اللہ فرمایا میں بالکل سننا اجیب الدعوۃ الداعی اذا دعان ادعونی استجب لکم اللہ فرماتا جیڑا منگے میں سننا تے پھر سانو ولیاں کول کیوں بھیجنا ہے فرما ولیاں کول تو تینوں جانا ہی پوے گا یا اللہ کیوں اللہ فرماتا سندا میں سارے دیاں پر مندا میں پیارے دیاں سندا میں سارے دیاں پر مندا میں پیارے دیاں اس واسطے اسی اللہ والے کول اور اے حدیث پاک نہ مٹھی جی سناواں چلو تسی نہیں بولے پھر کدے سبحان اللہ یہ لنگر آئندہ حج صاحب بعد وچ رکھا جائے کیونکہ کھا کے بندہ بول نہیں سکتا میں یقین کرو 23 سال ہو گئے خطابت کر دیا 2-3 تقریرہ روزانہ کرنے ہوندی ہیں میں تقریرہ کر کے کھانا کیونکہ میں پتہ کھا کے بولیا نہیں جاندا تے تساں ہن کھا کے بیٹھے ہی ہو تے ساڈے سیالکوٹ کہندے نے کہ بھکھا بٹیرا بہت لڑدا ہے پر ساڈے سیالکوٹ بھی کہندے نے کہ جدا کھائیے او دا گائیے جیڑا اپنی کمائی تے پلدا چپ رہے جیڑا کملی والے دے لنگر تے پلدا او بولے سبحان اللہ نبی کریم کے دن ممبر تے بیٹھے تھے ایک پینڈو نہ اٹھ کے کھڑا ہو گیا حضور جمعہ پڑھا رہے خطبہ دے رہے تے اپنے سر جو ہاتھ مار کے کہندا کملی والیا اسی مارے گئے میرے نبی فرمایا کیوں کی ہویا بھائی کیوں مارے گئے انہیں عرض کی تھی یا رسول اللہ بارش نہیں ہو رہی کئی مہینے گزر گئے تے جانور بھوکے مار چلے تے یا رسول اللہ کوئی بھی کھانوں نہیں مل رہا لوگ بچے بھی بھوکاں دے نال مر رہے جانور مر رہے یا رسول اللہ قحط سالی ہو گئی تے میرے نبی فرماتے میرے کول کی لینا آئیو عرض کرتے ہیں یا رسول اللہ دعا کرو بارش آ جائے اچھا پڑھے لکھے شکو پورے دے شاہین ولاد میں چاؤن والے بنو سچی دسو او جنہ دے جانور تے بچے پکھنل پہ مردے سن اونا دعا نہیں کیتی ہونی دعا تے اونا بھی کیتی ہوئے گی پر نبی کل کیوں آئے اس واسطے آئے کہ ساڑی مننے نہ مننے پر سونے تیری تے مننا ہی مننا عرض کی تھی یا رسول اللہ بارش دی دعا کرو اے میرے والے ویکو شیخ اوپر والے میرے نبی ہاتھ مبارک اٹھا کے نا حضور فرمایا صحابہ ہاتھ اٹھاؤ دعا کریے اے ہاتھ اٹھائے تھے حضرت انس بن مالک بیٹھے آپ فرما دینے جب نبی پاک ہاتھ اٹھا رہے تھے میں جلدی نہ آسمان وال ویکھیا کدھر کوئی بدل دا ٹکڑا نہیں تے آپ فرما دینے رب کعبہ دی قسم ہے جی اینج کر کے نبی ہاتھ چکے تھے میں ویکھیا تے او مدینے دی پہاڑیاں چنا کالیاں بدلیاں مدینے وال ٹر پئیاں بدلیاں مدینے وال ٹر پئیاں او بدلاں دیاں ٹکڑے ٹر پے مدینہ تے جب وال ٹر پے اجے میرے نبی ہاتھ ہی اٹھائے نے حضرت انس فرما دینے میں بیٹھا اجتماع میں ویکھیا نبی پاک نے دعا کر کے اینج کر کے جدوں ہاتھ اپنے چہرے انور تے پھیرے نا تے آپ فرما دینے رب کعبہ دی قسم ویکھیا تے سارے مدینہ دی فضا تے کالے بدل چھا گئے آپ فرما دینے چھم چھم بارش شروع ہو گئی اجے نبی پاک ممبر تے بیٹھے سن تے اینی بارش ہوئی کہ مسجد نبی دی چھت پہ چوے بارش دے پانی دے قطرے میرے نبی دی داڑھی مبارک تے پہ ڈگ دینے اور اگلی گل سن کے نا تے سنیاں دا تے کلیجہ ہی ٹھر جانا ہے یقین کریا جے جمعے دا سارا دن بارش ہوئی اگلی رات بارش ہفتے دا دن بارش اتوار دا دن بارش سوموار دا دن بارش منگل دا دن بارش بدھ دا دن بارش جمعہ رات دی رات دن بارش اگلا جمعہ آ گیا نبی پاک ممبر تے بیٹھے اوہی پہ اٹھ کے کھلو گیا تے سر چ ہاتھ مار کے کہندا کملی والے اسی مارے گئے اولاد والی نے فرمایا کہتے پچھلے جمعے بھی آکھی سی میرے نبی نے فرمایا پینڈوا ہن کی آیا ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والی بارش بند کرا دے اگے بھوکے مر چلے سا ہن ڈب ڈب مر چلے بھوکے مر چلے تے اج ڈب ڈب مر چلے پتہ لگیا سندا او ساڈیاں بھی ہے پر سانو عادت مدینیوں پئی ہے نا سانو عادت مدینیوں پئی کہ اللہ والے کو لا کے دعاواں کرایا کرو ایتھے آیا کرو ساڈی مننے نہ مننے پر انہاں دے نال نے وعدے کیتے نے نا لہم ما یشاؤون عند ربہم ذالک جزاء المحسنین اللہ فرماتا میں کوئی انہاں دیاں جزاواں خطا نہیں کردا اللہ فرماتا میں انہاں نو ضرور عطا کرنا رب دے انہاں وعدے نے گرامی قدر حضرات غوث پاک
پاک دی پھپھو دا دروازہ کھڑکایا لوگا تے آکھیا کہ سید زادیو نبی دی آلو راتا جاگ دے تے ولی آؤ تے حضور دعا کرو بارش ہی آ جائے. آپ نے فرمایا اچھا. انہوں نے آکھیا جی بغداد دے چودھری آئے ہیں, بڑے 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 سمجھدار لوگ آئے نے, بڑے بڑے زیرک لوگ آئے نے, تے حضور سید زادیو تے دعا کرو بارش آ جائے. آپ نے فرمایا چلو دعا کرنے. اتنا فرما کے نا غوث پاک دی پھپھو نے جھاڑو پکڑیا تے اپنے بیڑے دی صفائی شروع کر دیتی. لوگ آکھیا دیکھو جتنے معزز لوگ آئے نے تے ترلا بھی کیتا دعا کرو بارش آ جائے تے مائی صاحبہ گھر دی صفائی شروع کر دیتی ہے. غوث پاک دی پھپھو جان نے فرمایا ٹھہر دے دعا بھی کر لینے آؤ. سارے اپنے بیڑے سے جھاڑو دے کے فرمان لگیاں. آپ نے اپنی جولی آسمان وال ویکھ کے پہلان دے عرض کر دیاں یا اللہ لوگ میرے پوے آئے ہیں, عرض کی بھی اللہ میں نہ تیری ولی سمجھ کے آئے ہیں, میں نو محمد بھی سمجھ کے آئے ہیں, میں نو سیدہ بھی جان کے آئے ہیں. عرض کر دیا نے یا اللہ لوگ میرے کل دعا دی بارش دی دعا کروانا ہے. عرض کر دیا ربا نبی تیرے کل بارش نہیں منگ دی, بس میں ترلا کرنی ہوں. اج میری لاج رہ جائے, اج میری عزت رہ جائے, نہ نبی دا خون نبی دی دتریاں. عرض کر دیا نے ربا اے نہیں عرض کرنی ہوں, جھاڑو میں پھیر دیتا ہے کروں کا تولا. نعرہ تکبیر, ہاتھ اٹھا کے نعرہ رسالت, دم ہار دو بول نعرہ حیدری, حیدری, نعرہ غوثیہ, نعرہ غوثیہ. ہن بولو سبحان اللہ. اچھا یہ بھی پتہ لگ گیا داد کے بھی آلہ تے نان کے بھی آلہ, او بھی سید تے او بھی سید, او بھی ولی تے او بھی ولی. آؤ ہن ایک گل امی تے ابو دی سن لو پھر غوث پاک دی گل شروع کریے. پھر تھکی سبحان اللہ بولی تو سب تسی آندے ہو صاحب آسی صاحب دا زور چیک کرن روزانہ. میں آج بھی تقریباً 2 دن بعد آجی صاحب گھر پہنچیا, اکاڑا تے اکاڑے تو تقریرہ 2 کر کے نکلیا سارا دن. کل بورے والا گزاریا, بورے والا تو آکے رات پھر لاہور 2 تقریرہ کی تھی, پھر سیالکوٹ گیا. ان تو آڈی خدمت چادرہ آج میں فروق آباد جانا ہے تے کل پھر میرا خیال ہے کدرے لاہور, کل پھر لاہور. تو زندگی سفران چی گزر گئی الحمدللہ. حضور دے جوڑیاں دی خیرات ہے. تسی ہوندے میرا زور چیک کرن پر میں نہیں یقین کرو جدو تسی زور نہ سبحان اللہ کہندے میری ساری تھکاوٹ ہی تر جاندی ہے. ہاتھ چوک کے بولو زندہ جاگ دے نوکراں وچ حضور دے غلاماں چ بیٹھا اونچا بولو سبحان اللہ. غوث پاک دے ابو جان حضرت موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ کوئی نہیں گل خیر. غوث پاک دے ابو جان بڑے متقی تے بڑے پرہیزگار, دن نو روزہ رکھ دینے تے نالی چنگ کر دینے تے رات مسلے تے گزار دینے. ہن میں تھوڑا جا نا تواڈے ضمیر نو وی جھنجھوڑنا ہے, ذرا تیاری کر لو. کیونکہ صرف سبحان اللہ کہہ کے تے لنگر کھا کے تے نہیں نہ جانا, کچھ لے کے بھی جانا اپنی زندگیاں نو درست کرنے واسطے. میں اپنی ملت دے نوجواناں نو, ماما بہناں بیٹیاں نو کو پیغام بھی تے دے کے جانا. غوث پاک دے ابو جان دن نو روزہ رکھ کے جنگ کر دے سن تے رات نو قیام کر دے سن مسلطی کے واسطے. آپ نو کیا جاندا سی جنگی دوست, یعنی جنگ نہ پیار کرنا, جہاد نہ پیار کرنا. مغرب دے نماز دا وقت قریب آ گیا تے افطاری دا ویلا تے آپ ایک نہر دے کنارے, دریا دے کنارے کنارے جا رہے تے کھاون واسطے نہ روزے دی افطاری واسطے کوئی چیز نہیں. ادھر افطاری دا ویلا آیا تے ادھر ایک پانی چ سیب رڑدا آ رہا. اللہ دے ولی نے سیدزادے نے سیب پکڑیا تے کھا لیا, روزہ افطار کیتا تے نماز پڑھنی شروع کیتی نا مغرب دی. تے خیال پہ آوے کہ تو سیب تے بیگانہ کھا لیا تے جدہ سیب سی او مالک کو پوچھ کے کھا دے. انہوں میری گل سمجھ نہیں ہونی جڑا مسجد چو جتی دوسری پا کے جانا ہے. نا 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 انہوں نے میری گل سمجھ آنی. میں اس بندے نہ گل کرن لگا جڑا غوث پاک دا سچا مرید ہے. ایک سیب کھاتا بیگانا اپنے ضمیر دی اندروں آواز آئی, بیگانا سیب کھاتا ہی تے سائیاں نو پوچھ کے کھاتا ہی. اتھے لکھاں کروڑاں ارباں دے صاحب نہ کھا گئے. اے حسن والی نہیں, اے رون والی.
اے رون والی گل جیڑا محفل چ موبائل چوری کر کے لے جاوے جتی بیگانی مسیح تو پا کے چلا جائے مسجد پکھے اتار کے لے جاوے او دا ضمیر مردہ ہو گیا کہ اندروں ہو کے نہیں اٹھنی انہوں لگ دے نہیں کہ میں گناہ کر رہا ایک سیب کھاتا بیگانہ تے فکر لگ دی کہ مال بیگانہ کھا بیٹھا ہائی صاحب پل سرات 7 مرحلے نے کتنے اوہ نکے اے چھوٹے بچن چپ کراؤ اے وائٹ کپڑے ہمارا جڑا ان چپ کرا لو میرے بانی بیٹا ایک کر دیکھ ان تیری آواز نہ ٹھیک ہے نہیں کہ تو اتھے آ جا میں اتھے آ جا پل سرات 7 مرحلے نے نمازی بھی گزر جان گے حاجی بھی گزر جان گے سخی بھی گزر جان گے متقی بھی گزر جان گے پرہیزگار بھی گزر جان گے سارے گزر جان گے پر او جڑا آخری مرحلہ ہوئے گا نا 7واں او حقوق العباد دا مرحلہ بندیاں دے حق دا اتھے بڑے بڑے نمازی پھس جانے حاجی پھس جانے روزہ دار تے سخی اتھے جا کے پھس جانے کیونکہ انہوں نے اللہ دے حق تے پورے کیتے پر بندیاں دے حق تے ڈنڈی مار گئے ایک بادشاہ سی عبد الرحمن ثالث اپنے لشکر دے نال کدھر گزریا تے جنگل وچ رات نو قیام کیتا تے او دی لشکر نے فوجیاں دیکھیا کہ گائے پہ چربی انہاں گائے پکڑ کے ذبح کیتی گوشت بنایا کباب بنائے تے رات نو سارے لشکر نے او کباب کھا لے اس جنگل دے قریب ایک مائی وڈیری سی گاؤں دے اندر تے او بیوہ مائی تھی ایک گائے اس مائی دی سی اسے جا کے مائی نو دسیا کہ بادشاہ دا لشکر جنگل چ آیا انہاں تیری گائے ذبح کر کے کباب بنا کے کھا لے مائی ساری رات روندیاں گزاری تے صبح اٹھ کے نا مائی تے جنگل وا ٹری تے ادھر بادشاہ بھی لشکر لے کے جنگل چ ٹر پیا رستے چ ایک نہر دا پل آیا تے مائی اس پل تے کھڑی ہو گئی کہ لشکر ایتھوں گزرنا ہے جدوں لشکر گزریا نا تے بادشاہ دی سواری آئی تے بادشاہ دی سواری دی مہار پکڑ کے مائی کہنے لگی بادشاہ ذرا سواری تو زمین تے اترنا تے پل تے بادشاہ کھڑا ہو گیا تے مائی کہنے لگی او سامنے پنڈ دی مائیاں میں بیوہ عورت میرے کول ایک ہی گائے سی جدا دودھ بیچ کے میں گزارے کر دی ساں رات تیرے لشکر تے فوجیاں میری گائے ذبح کر کے کھا لئیے اس گائے دا حساب اس پل تے دینا ہی کہ اس پل تے دینا ہی بادشاہ دی چیخ نکل گئی بادشاہ نے ہاتھ مائی دے سامنے جوڑے تے انہیں آکھیا مائی اتھے حساب نہیں دیتا جانا بادشاہ نے 72 یا 70 گائیاں دے کے تے مائی راضی کر لیں تو سابی جے کسے دا کوئی حساب کتاب دینا ہے نا تے دنیا دے پل تے دے کے جائے جے پل سرات تے بڑا اوکھا ہو جانا ہے 500 سال دا سفر ہے تے بال نالو باریک تے تلوار نال تیز پل اتھے بڑے بڑے کٹ کے نیچے دوزخ چڑھ بھی جانے اتھے بڑیاں بڑیاں پھنس جانے اج تے مال مفت دلے بے رحم رام رام جپنا تے پرایا مال اپنا اے نہیں چلنا معذرت اے نہیں چلنا یقین کرے آج کے بیگانہ مال کھا کے کسی غریب دا مال کھا کے تے تو آنکھیں میں پل سے رات بھی گزر جاما تے قیامت میں جنت بھی چلا جاما ایک کھاتا نہیں چلنا اے نہیں چلنا تو سی ریڈی تے کھلوں دے ہو نا 2 کلو سیب لینے ہون یا کیلے 10 درجن لینے ہون تے 5-7 تسی چک جاندے ہے نا تے تسی سمجھ دیو گناہ بھی کوئی نہیں میں اگلے نو دا لگا لیا یہ دا نہیں لگایا یہ تو اپنے آپ نے لگایا تو اپنے آپ نے کتنے نہ کتنے تینوں دی قیمت تو ضرور دینا پڑے گا گرامی قدر حضرات غوث پاک دے ابو جی نے ایک سیب کھادا صرف ایک سیب دے اندروں آواز آگئی بیگانہ مال کھا بیٹھا ہے مالکہ کلو پوچھ کے نہیں کھادا خیال آیا جدر پانی آ رہا سی سیب بھی ادھروں آ رہا تے دیکھا کتوں آیا آپ پانی دے مخالف سمت تے ٹوڑے دور گئے تے وکھے کہ سیبان دا باغ اس سیبان دے باغ دے ایک درخت دکھتا ہے دیر دے بچ پہ لٹک دی تے خیال ہے ضرور اس درخت نالو سیب دے گیا تے پانی چروڑ دا گیا تے میں کھا لیا پتہ کیتا اس باغ دا مالک کون ہے تے باغ دا مالک کون ہے اوہ غوث باغ دے نانا جی حضرت عبداللہ سومی جا کے داتے بابے دے سامنے بیٹھ گئے اے بھی سید او بھی سید او بھی ولی تے او بھی ولی پاپا جی نے بیکھیا کہ نوجوان دے متھے چ ولایت دا نور ہے تے سادات دا سید ہون دا نور ہے نبی دا نور دے متھے چ چمکدا ہے پہچان گئے ایک دوسرے نو پر راز افشانے کیتا نوجوان نو پوچھا بیٹا کدھر آئے ہو آکھیا بابا جی تواڈے باغ دا ایک سیب رڑدا پانی چ ٹر گیا تے میں بغیر پوچھیا کھا بیٹھا تے سیب دی معافی لین آیا بابا جی نو خیال آیا اس دور چ ایڈا پاکیزہ نوجوان او جڑا ایک سیب دی معافی لین آ گیا
تے ہووے نہ تے کدھر ضائع نہ ہو جائے نوجوان ہووے نہ تے انہوں کول ہی نہ رکھ لما آپ فرما لگے پتر بگانے سیب کھائیے تے معافیاں ڈی جلدی نہیں ملدیاں آکھیا بابا جی معافی کیویں ملے گی فرمایا پتر انج کر 7 سال میرے باغ دی ہن گنڈی کر جڑے باغ دا سیب کھادا ہی 7 سال بعد دیکھاں گے معافی دینی کہ نہیں دینی 7 سال گنڈی کیتی باغ دی اور نالے اپنے اپنے ضمیر چ ویکھی جاؤ نالے گل سنی جاؤ 7 سال باغ دی گنڈی کیتی نا تے 7 سال بعد آ کے پھر بابا جی نو عرض کیتی بابا جی ہن معافی ہے فرمایا پتر اجے معافی کوئی نہیں اجے ہور گوڈی کرو نوجوان گوڈی کرتا رہا کئی سال گزر کے ایک دن بابا جی نے آپ ہی بلا لیا فرمایا 10 پتراؤں تیرا کی درد کی دی بابا جی سیم دی معافی دے دیو فرمایا معافی دے مانگا ایک میری شرط ہے عرض کی دی لاج پالا ساریا شرطاں قبول نہیں فرمایا میری ایک بیٹی ہے اکھاں دی نبینی ہے کناں دی ڈوری ہے زبان دی گنگی ہے ہتھاں دی لولی پیراں دی لنگڑی ہے جے میری اس بیٹی نال شادی کر لویں میں سیر دی معافی دے دیواں گا عرض کی دی لاج پالا مینوں قبول ہے نوجوانوں نکاح پر دیتا گیا غوث پاک دی ابا جان رات نو کمرے چ گئے کہ دیکھے اندر ایک بڑی خوبصورت نوجوان بچی دلہن بن کے بیٹھی ہے دوڑ کے باہر آئے کہنے لگے بابا جی اے بیوی میری تے نہیں اے تے بڑی خوبصورت نوجوان ہے او تے مزور بھی کوئی نہیں فرمایا بیٹا جا اندر روئی تیری بیوی ہے میں اس سوال سے آکھیا سی میری بیٹی نبی نہیں ہے کیونکہ میری بیٹی نے ساری زندگی کدے گناہ ویکھے آئی نہیں اور کنا بھی سوال سے ڈری آئی انہیں کدے کنا دے نال گانے نہیں سنے اس سوال سے گناہ دی وجہ تو کنا دی بھی ڈری کیونکہ انہیں گناہ کدے سنے ہی نہیں فرمایا زبان بھی گونگی ہے کیونکہ انہیں زبان کدے گالا نہیں کڑیاں انہیں کدے گانے نہیں گائے انہیں زبان کدے گناہ کیتے ہی نہیں ہتھاں نال کدے گناہ نہیں کیتے پیراں نال کدے گناہ نہیں کیتے فرمایا جا پترا ہوئی تیری بیوی ہے نوجوانوں شہین بلاد چیون والے ہو پتہ لگیا جب باپ انگ دائیو بے ماں انگ دیو بے اولاد غوث پاک جم دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری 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 نعرہ غوثیہ نعرہ غوثیہ تاجدار ختم نبوت ہن بولو سبحان اللہ جتنے بیٹھے ہو سارا دا دل کردا میری اولاد نیک ہو جائے ہے نا سارا دا دل کردا میرا پتر 5 وقت دا نمازی ہوئے ہر ماں دا دل کردا میری بیٹی نمازی ہوئے کلیہ دساں جے تو چاہنا ہے تیرا پتر نیک ہو جائے آپ نیک ہو جاؤ یا تسی چاہندے ہو میری بیٹی نیک ہو جائے پھر آپ نیک ہو جاؤ کر دے بوٹے نو انگور نہیں لگ دے ککر نو انگور نہیں لگ دے انگوراں دی بیل نہیں لگ دے لہذا پہلے آپ درست ہو جا یہ تو چاہنا تیرا پتر نمازی ہو جائے تو نمازی ہو جائے تو چاہنا تیری بیٹی نمازی ہو جائے تو آپ نمازی ہو جائے اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد او کر دی جو ماں باپ کر دے جب تسی چاہتے ہو کہ گھر دا ماحول ٹھیک ہو جائے پہلے آپ ٹھیک ہو اولاد دے سامنے گناہ نہیں نہ کر دے بیوی دے سامنے نہیں نہ کر دے ماں پیاں دے سامنے نہیں نہ کر دے لوگاں دے سامنے بھی نہیں کر دے چھپ کے کرنے ہیں نا کوئی ویکھے نہ میری عزت چ فرق نہ پہ جائے سارے کو چھپ کے کرنا ہے تے جدے کو چھپنا سی او کو چھپے ہی نہیں او تینوں سارے دی حیا ہے او دی حیا ہے جڑا ویکھ رہا ہر او جڑا تیرا مالک ہے اس بات سے سب تو پہلے
قاری صاحب کہہ رہے کہ گل سنا دیو حضرت یوسف علیہ السلام نے جدو زلیخا لے کے کمرے چ گئی نا 7ویں کوٹھڑی تے اپنا دوپٹہ اتار کے انہیں ایسا کر کے سٹیا تے اس کمرے چ نا زلیخا دا بت سی اس بت دے چہرے تے جا کے زلیخا دا دوپٹہ اٹھ گیا تے دوپٹہ اتار کے کہنے لگی قالت ہے طلاق یوسف جلدی کر واہ یوسف تیری پاکیزگی تو صدقے جاواں بت والی اشارہ کر کے فرمان لگے اے بی بی بت دے چہرے تے دوپٹہ کیوں رکھیا کہنے لگی میرا رب تے میرا خدا ہے نا میں گناہ کرن لگی ہوں اودے چہرے تے پردہ کر دیتا مینوں ویکھے نا یوسف علیہ السلام دی چیخ نکل گئی تے کناں نوں ہاتھ لا کے رو کے فرمان لگے تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا پیا ویکھدا ہے میرا رب پیا ویکھدا ہے کاش تینوں خیال آ جاوے کہ میرا رب پیا ویکھدا ہے تینوں ہر ویلے خیال آوے میرا رب پیا ویکھدا ہے یہ اجازت دیو تے پیر باہو دے دربار تے لے چلاں میں کیویں لے جاؤں بولے مست بھی ہو جاؤ تے گل بھی نہ لے جاؤ تے پلے بھی کچھ پا کے لے جایا جے غوث پاک دا ذکر تے ماجے ہون شروع کرن لگا اے تے ماجے تانوں خاندان دا تعارف کرایا غوث پاک دا خاندان کیسا پاکیزہ تے اعلی خاندان ہے جے تسی بھی چاہندے ہو تواڈے گھراں چ ولی پیدا ہون تواڈیاں نسلاں چ عالم دین تے حافظ قرآن پیدا ہون اے ہن جاؤ گے نا گھر تے گھر جا کے سویا جنا عشاء دی نماز تے پڑھ کے آئے ہو گے اللہ کرے تے جا کے تہجد دے 2 نفل بھی پڑھے آ جائے دیکھی پھر تیری ساری رات ستیاں بھی عبادت لکھی جائے کرے گی عشاء پڑھ کے سو فجر جماعت نہ پڑھ رات ستیاں گزار دے تو ستیا رہنا ہے تے فرشتے تیری عبادتاں لکھ دیا رہنا تینوں دسنا نہ پڑے عاشق رسول تینوں ویکھ کے لوکی آکھنا عاشق رسول ہے تیری ہر ادا جو نبی دی خوشبو آوے ہر ادا جو نبی دی خوشبو آوے گرامی قدر حضرات عرفان دے سلطان نے فرمایا اے تن رب سچے دا حجرا وچ پا فقیراں جھاتی نہ کر منت اے خواج خضر دی تیرے اندر یاد حیاتی شوق دا دیوار اے بال ہمیرے مطلبی یار کھڑا پی مرن تو پہلا او مر گئے باہو جنہ حق دی رمز بچاتی لو او ماں تے باپ جدو ملے تے غوث پاک پیدا ہوئے رمضان شریف دے اندر بولیا جے 29 روزے ہو گئے بغداد دے اندر تے جس دن چن چڑھنا سی نا عید دا تے پتہ لگیا بدل آسمان تے چھا گئے نے پتہ نہیں کہ صبح 3 روزہ ہے کہ عید بغداد دے لوگوں نے فکر پہ گئی کہ بدل ہو گئے پتہ نہیں صبح عید کرنی ہے کہ 3 روزہ رکھنا ہے لوگ کہنے لگے او جڑا سیدان دا گھر ہے نا سنے انہوں نے گھر بچہ پیدا ہویا ہے رمضان شریف دے مہینے جو صبح ماں دا دودھ پیندا تے شام نو پیندا سارا دن روزہ رکھدا ہے صبح پتہ کر لیا جے بچے ماں دا دودھ پی لیا تے عید نہ پیتا تے روزہ ہے اچھا بولیا جو سبحان اللہ میرے نبی نے آؤندے ہیں سجدہ کیتا غوث پاک نے آؤندے ہیں روزہ رکھیا نبی پاک نے آؤندے ہیں سجدہ کیتا غوث پاک نے آؤندے ہیں روزہ رکھیا گرامی قدر حضرات غوث پاک دی تربیت ماں کر رہی ماں تے باپ انج دے پالن والے ہون نا پھر تربیت ماں نے کیسی کی تھی ایک دن کول بٹھا کے فرمایا تو یتیم ہو گئے ہیں ایک گل ماں دی یاد رکھیں جی امی فرما پتر مرنوں مر جائیں کدے جھوٹ نہ بولے اتھے سبحان اللہ کہنی سی حاجی صاحب آج ماما تے باپ پتہ کہ جدی تربیت بچے دی کر دیا پتر تینوں کوئی گال کڑے نا تے تو دا سر پھاڑ کے آ جانا اسی کو یہ نہ کلو لے کے کھانے ہو اس طرح ہی پتر اسی نہ کلو کیوں ڈر کے رہی ہے جب تیسوں کسی نے پتھر مارے تو اٹ مارنی ہے پتر سر پھاڑ کے آ جانا ہے کئی بیلی پتہ کی کہندے ہیں اسی چنگے نال چنگے ہاں تے پیڑے نال پیڑے ہاں ایک کوئی صفت تے نہیں چنگے نال تے سارے ہی چنگے ہوندے چنگا تے ہوندا جڑا کسے پیڑے نال بھی چنگا ہوگا اے
کئی بیلی پتہ ہے کہ کہندے نے میرے کو پیڑی گل نہیں جی برداشت ہوندی میں نہیں کدے برداشت کی ایک صفت ہے نہیں چنگی گل برداشت نہیں کری دی چنگی گل تسلیم کری دی برداشت کری دی پیڑی گل برداشت ہوندی ہوئے جڑی برداشت نہ ہونے والی ہوئے کری دی انہوں برداشت تے جے تیرے چ برداشت کوئی نہیں پھر تو چنگا کوئی نہیں اے میری گل یاد رکھیا جے انسان اپنی برداشت نال بڑا ہوندا گاما پہلوان بہت بڑا پہلوان رستم ہند گزرے ہے ادھر ڈردا کو کشتی نہیں سی کردا ہڈیاں پسلیاں توڑ دیندا سی تے کسائی دی دکان تے گوشت لین گیا تے کسائی نہ گرما گرمی ہو گئی تے کسائی نو جڑا بٹا ہوندا نا گوشت تولن والا لوہے دا باٹ جنوں کہندے او پکڑ کے تے گامے دے سر چ مارے گامے دا سر پھٹ گیا گاما چپ کر کے ٹر پیا کسے مینا مار کے آکھا تو گاما پہلوان ہے اونے تیرا سر پھاڑ دیتا تو اونوں اکھے ہی کچھ نہیں اونے آکھیا میں اپنے زور نال گاما نہیں میں اپنی برداشت دی وجہ تو گاما ہوں میرے نبی نے فرمایا پہلوان او نہیں ہوندا جڑا اگلے نو ڈھا لوے فرمایا پہلوان او ہوندا جڑا غصے دی حالت وچ اپنے آپ نو ڈھا لوے انسان اپنی برداشت نہ بڑا ہوندا ہے ادھے تے میں مکمل موضوع جمعہ دیتا برداشت کنو کہندے نے او سن لیا جے پھر انشاءاللہ تربیت ہو جائے گی او وڑ واپس چلیے ماں نے پتر نو کول بٹھایا تے غوث پاک نو فرما دیا نے غوث پاک نے فرما دیا عبدالقادر بیٹا مرنو مر جائیں کدے جھوٹ نہ بولو غوث پاک 40 سال کنے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے 15 سال ہر رات ایک قرآن ایک پیر تے کھلو کے پڑھے ہے پر جدو غوث پاک نو پوچھیا گیا نا تسی غوث پاک کیویں بنے ہو تے آپ نے 40 سال دے وضو دا ذکر نہیں کیتا 15 سال دی راتاں دے قرآن پڑھن دا ذکر نہیں کیتا جدو پوچھا گیا مقام کتھوں لے جے فرمایا امی نے آکھیا سی جھوٹ نہ بولی میں نہیں بولیا رب نے منو غوث پاک بنا گل ماں دی سی ماں دی گل پچھے تربیت ماں دی سی یاد رکھے اجے اگلا مہینہ آ رہا نا ذوالحج دا تے قربانی کرو گے نا او ماں نے تربیت کیتی سی نا اسماعیل دی کہ باپ نے حلق تے چھری پھیر دیتی ہے پر پتر بولے آئی نہیں تو کہ امی نے سمجھا کے پتر بھیجا سی پترہ جب ماں دی لاج رکھی کے آئیں ابو دے سامنے بول پیوں تے ماں دے پلے کچھ نہیں رہنا میریاں تربیتاں دی لاج رکھی ابو چھری بھی پھیر دیتے ابو دے سامنے بولی نا پتہ لگیا پچھے تربیت ماں دی سی تربیتاں ماما کر دیا غوث پاک تو لے کے بابا فرید تک تے بابا فرید تو لے کے پیر مہر علی شاہ تک تے پیر مہر علی شاہ تو لے کے آج دے دور تے ولی تک سارے دی زندگی پڑھ کے بیکھ لو پچھے تربیت ماں دی پچھے تربیت ماں دی آپ درست ہو جو اپنی اولاد دی تربیت کرنی ہے تے اپنی اولاد نو دیندار بناؤ نبی پاک دا غلام بناؤ یاد رکھے اولاد دی تربیت دے حوالے نے کوئی جملہ میں اکثر عرض کرنا تے تو انہوں بھی سنا دے ماں یہ اپنی اولاد نو اپنا فرما بردار بناؤ گے نا تے جاؤ پھر اپنی اولاد نو بیکن ہاؤس وچ پڑھا لو چاند باغ وچ پڑھا لو بلوم فیلڈ ہال وچ پڑھا لو او لیول تے اے لیول جو تہاڈا دل کردا پی ایچ ڈی کروا لو اپنی اولاد نو جب تک تسی اپنا فرما بردار بناؤ گے نا وہ نہیں بنے گی اولاد فرما بردار نہیں بنے گی اولاد فرما بردگار کرنی ہے تے ایک کوئی کلیا جے اپنی اولاد نو کملی والدہ فرما بردار بنا دیو تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی اپنی اولاد نو کملی والدہ فرما بردار بنا دو نوجوانوں ماں نے آکھیا وے پترا جھوٹ نہ بولی غوث پاک جدوں بچپن چ یتیم ہو گئے ایک دن ماں نے آکھیا جا وے عبدالقادر پترا جا کے اپنے کھیتاں دے کھیتی باڑی کر آپ اپنا بیل لے کے جڑ ویلے ہل چلان واسطے کھیتاں ول جا رہے تے رستے دے اندر بیل بول پیا او ٹگا بول پیا او جانور بول پیا تے غوث پاک نو کہن لگا عبدالقادر تو کوئی اتنا کمالی دنیا تے آیا ہے آپ نے فرمایا میں کنا کمالی آیا ہوں کہن لگا نبی دا دوترا ہے جا جا کے نبی دے دین دی خدمتاں کر غوث پاک کھیتاں والے نہیں گئے مڑ واپس آ گئے آ کے امی دے سامنے ہاتھ جوڑ لے عرض کی تھی امی جی میں کھیتاں چ وائی بیجی کر نہیں آیا میں کھیتی باڑی کر نہیں آیا میں نبی دے دین دا پہرے دار بن کے آیا نوجوانوں غوث پاک نو کسے نے پوچھیا تانوں کدوں پتہ لگا میں ولی ہاں فرمایا میں بچپن چ گلیاں چ ٹردا ساں میرے اگے اگے کہ فرشتہ ٹردا سی تے لوکاں نو کہندا سی ہٹ جاؤ پکا دا ولی آ گیا اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو
اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو نعرہ رسالت آستالیہ چورا شریف صدائے چورا شریف اللہ ہو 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 لو بھائی اور اختصار نہ کر غوث پاک دی امی جان نے بغداد بھیجا ہے فرمایا جا پتر جا کے نانے دا دین پڑھ بچو بیٹھ جو بیٹھو انہاں کٹھے کر لینے ہو بار جاؤ تو گن گن لو ہیں تو صاحب کتاب کر لو جا کے تو باقی سارے بیٹھ کے اچھا سبحان اللہ فرق ہو نعرہ تکبیر بغداد چلے گئے جا کے پہلے تے مدرسے چا داخلہ لیا تے حفظ قرآن کی تیاج ماں نے 40 دینار ایتھے آستین چسی کے نا تے فرمایا جا پتر جا کے نانے دا دین پڑھ یاد ہے پھر راہ وچ ڈاکوان لٹ لیا تے قافلہ لٹ کے تے ایک ڈاکو آیا آپ دے کول تے بیٹھ کے تے حسن تے ہے سی نا وہ جڑا حسنی حسینی سید ہوئے کنا کو سونا ہوئے گا اور ڈاکو آ کے قریب تے کہنے لگا بچیا تیرے کول کی ہے فرمایا 40 دینار انہیں آکھیا بچہ جو ہے 40 دینار کتے ٹر گیا دوسرا آیا انہیں پوچھا تیرے کول کی ہے 40 دینار جڑا ڈاکوان دا سردار سی او دا نام سی احمد بدوی انہیں جدو سارا قافلہ لٹ لیا تے پوچھا ہاں بھائی کوئی لٹن والا رہت نہیں گیا انہیں آکھا ایک بچہ ہی رہ گیا آکھا بچہ بلاؤ غوث پاک نے بلایا گیا تے احمد بدوی ڈاکوان دا سردار کہنے لگا تیرے کل کی یہ فرمایا میرے کو 40 دینار آکھا کتھے آکھا امی نے ایسی تھی آکھا وہ دیڑ کے دکھا وہ دیڑیا تے 40 دینار نکلے ڈاکو نے تلی تلی رکھ لے تے کہنے لگا تو جھوٹ بول دیندہ تے سانوں کی پتہ سی تیرے کل دینار نے تے تو جھوٹ بول دیندہ تیرے پیسے بچ جانے سن غوث پاک فرمان لگے بچپن ہے تے ہاس کے فرمان لگے لے جھوٹ بولے پیسے تے بچ جانے سن پر ایمان تے نہیں سی نہ بچنا ایمان تے نہیں سی نہ بچنا ڈاکو دی چیخ نکل گئی انہیں آکھا تینوں گل کنے سمجھائی آکھا امی نے آکھا سی بیٹا مرنو مار جائیں جھوٹ نہ بولی احمد بدوی دی چیخ نکل گئی تے رو کے کہنے لگا تو نکا جاؤ کے تے ماں دیا منی جانا ہے تے میں ایڈا بڑا ہو کے رب دیا بھی نہیں ماندا پیا انہیں آکھا پھر انجے کر میں نو توبہ کر توبہ کرا تے معافی دے توبہ کرا تے معافی دے غوث پاک نے ڈاکوان دے سردار نو توبہ کرائی انہیں کو معافی دے کے نا انہیں دوبارہ کلمہ پڑھا کے بیعت کیتا سارے ڈاکو کہنے لگے یہ ڈاکوان چ تو سردار سے تے توبہ چ بھی تو ہی سردار ہیں میں کتاباں چ پڑھیا اے او احمد بدوی ہے جڑا ایڈا بڑا رب دا ولی بنیا کہ او دی قبر بھی جنت البقیع چ بنی سی بچپن تو ہی نگاہ کر دینے تے ولی بنائی جان دے آگے بغداد آپ نے قرآن مجید حفظ کیتا 9 سال دا درس نظامی اس دور چ جامعہ نظامیہ بیچ آپ نے بغداد وچ پڑھیا اگلی گل سنو وہ جڑے ماں نے 40 دینار دیتے سن او تے ختم ہو گئے ہن بھوک لگی نا تے آپ فرماتے نے میں کئی باری بے ہوش ہو جانا بھوک دے نال تے لوگاں نے مینوں مردہ سمجھ کے غسل دے کے کفن پہنا کے جنازہ پڑھن لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا فرماتے نے بھوک نال کدے کدے اے حالت ہو جانی کہ میں مدرسے دے بچے نال لے کے تے بغداد دے دریائے دجلہ دے کنارے ٹر جانا اوتھے صبح صبح سبزی بیچن والے اپنی سبزی بیچ کے منڈی چلے جاندے تے انہاں دی سبزی دھون دے نال جڑے پتے سبزی تے گوبھی وغیرہ دے کو پتے گر جاندے سن او پتے کھا کے میں گزارا کردا رہیا پر نبی دا دین پڑھدا رہیا مولوی ایویں نہیں بنیا جاندا کدے جا کے مدرسے دا کسے دا وزٹ کر رات نو جایا جے کہ بچے کیویں صفاں تے ستے ہوندے اساں وقت گزارے نہیں نا مدارس اج لوگ ایتھے ویکھدے نے آسی صاحب دی بڑی ٹھاٹھ والی زندگی تے فلاں پر یقین کرے آجے میں لکھاں تے کروڑاں سلام کرنا انہاں علماء نو او جڑے اج بھی دال کھا کے تے ٹٹیاں صفاں تے بیٹھ کے محمد دے دین دی پہرےداری کری جا رہے بیکن اسے جڑے بچے پڑھ دے نا وہ تے ایکس ایل آئی تے جاندے نا پراڈو تے جاندے نا پر وہ جڑا مدرسے جاندے میرے نبی نے فرمایا وہ جدو ٹردہ ہے تو دے پیران دے تھلے فرشتے پر بچھا کے نال نال ٹردے غوث پاک عالم دین بن گئے پھر اپنے وقت دے شیخ الحدیث تے شیخ القرآن بنے مدرسہ بنایا لوگ اپنے بچے داخل کرا گئے ایک عورت آئی تے آکے بچہ غوث پاک بھی گودی چلا کے کہنے لگے میرے بچے نو بھی قرآن پڑھاؤ انہوں بھی داخل کرو آپ نے داخل کر لیا حاجی صاحب احمد رضا صاحب ورک صاحب پہ جان تھوڑے دن ماں بعد نا ماں بچے نو ملن آئی
تے ویکھیا بچہ بڑا کمزور ماں نے بچے نو بٹھایا تے سکی روٹی دا ٹکر دال وچ بھگو کے کھا لیا ماں نو خیال ہے میں تے چوریاں کھلا کے پالیا سی تے میں تے بڑا موٹا تازہ کر کے بھیجا بابے نے دال کھلا کھلا کے میرا پتر کمزور کر دیتا ماں نو غصہ آیا غوث پاک دے حجرے بڑے غصے نال گئی تے اندر جا کے ویکھیا تے غوث پاک مرغے نال روٹی پہ کھاون مائی نو ہور غصہ چڑھ گیا مائی بڑے غصے نہ کہنے لگی میں چوریاں کھوا کے پال کے دے گی سا میرے پتر نو عالم بناؤ تے انہوں دالاں کھوا کھوا کمزور کر چڑھیا تے آپ مرغے کھائی جاندے ہو نوجوانوں مائی دا جواب دے غوث پاک نے نہیں دیتا او جڑیاں مرغے دیاں ہڈیاں سامنے نے انہاں دے ہاتھ پھیر کے فرمان لگے قم باذن اللہ آپ نے نہ فرمایا مرغا باگاں دیندا ہی اٹھ کے کھلو گیا مائی ول ویکھ کے کہن لگے مائی جی جدوں تیرا پتر اس مقام پہ آوے پھر پاویں دال کھاوے پاویں ککڑ کھا اس مقام تے پہنچاویں گی پھر ادھر دو دل کرے کھا لوے پر ہن تے چکی جو گزرنا پوے گا نا اجے علم حاصل کر رہا ہے غوث پاک رضی اللہ تعالی عنہ پھر او شخصیت ایک رات نفل پہ پڑھ دے اے چور آ گیا او جاگ دے ہو تسی ہو گئے ہو مست پر شیخ سادی فرماتے نے اونٹ مستی آوے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندا ہے عشق رسول دی مستی جی بولی جو سبحان اللہ ایک باری سبحان اللہ بولیے تے جنت ایک درخت لگدا ہے آج انی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چ باغ لگا کے آیا ہوں اچھا جیدہ شہین ولاد ہے 10 مرے دا پلاٹ نکل آئے ایویں انہوں رات نیند نہیں آؤں دی تے جدہ جنت چ باغ لگ جائے او کڈا امیر ہوے گا آج جنت چ باغ لگا کے جاؤ تے اونچا بولو سبحان اللہ ہن مینوں سارے اشارہ کر رہے نے کہ اگلی پروگرام والے دا فون آوندا جلدی جلدی کر لو نا جی آج پورا کر کے جانا ایسا بندے نے پورا کر کے جانا آج ان پنجابی چ میاں صاحب دی زبان چ کہندے نے پھس گئی جان شکنجے اندر تے جوں ویلنے وچ گنا روح آکھے اج رو محمد اج رویں تے منا چلو میں تھوڑے وقت وچ زیادہ گلاں سنا دینا ورنہ یہ تے بڑا لمبا کام ہے ساری زندگی سناواں غوث پاک دی چور آ گیا غوث پاک نفل پہ پڑھ دے ہوں تسی سوچو گے غوث پاک تے فقیر جے بندے سن انہاں دے گھر چور کی لینا پر یاد رکھو غوث پاک جڑی پگڑی پہن دے سن نا صرف پگڑی او 70,000 درہم دی سی آئے تے مولوی چنگا سوٹ پالے موٹر سائیکل لے تے کئی بیلی محلے دے پتہ کی کہندے نے اے مولوی ساڈے محلے آ کے پھٹ گیا پر یاد رکھو اپنے علماء نو اتنا نوازیا کرو کہ چودھری دی کوٹھی ویکھ کے مولوی دا دل نہ کرے کدے میں بھی چودھری ہوندا او مولوی دی کوٹھی ویکھ کے چودھری دا دل کرے کدے میں بھی مولوی ہوندا پھر او اپنے پتر نو مولوی بناوے واقعی میرا پتر عالم دین بنے ہارون رشید بادشاہ بغداد دی جامع مسجد تو جمعے دی نماز پڑھ کے نکلیا تے او دے نال او دے 2 شہزادے مامون تے امین او دے 2 شہزادے نال چل رہے تے اگے اگے بچیاں دے استاد جا رہے استاد امام قصائی رحمت اللہ علیہ جڑے بچیاں نو پڑھاندے سن او جُتی پہ پاندے نے تے بادشاہ دے پتراں دوڑ کے جا کے تے جُتی پکڑن دی کوشش کیتی کہ میں استاداں دی جُتی پکڑاں ایک جُتی دا پیر ایک شہزادے دے ہاتھ وچ تے دوسرے شہزادے دے ہاتھ وچ آ گیا دوواں نے استاداں دے پیر چک کے تے جُتی چ پہنائے تے ہارون رشید کہندا میں کھلو کے پیا سوچا بادشاہ میں ہاں کہ اے اصل بادشاہ تے اے وے نا جدی جُتی نو ہاتھ لانو شہزادے پہ ترس دے نے چودھری دا بھی دل کرے کہ میرا بھی پتر عالم دین ہوئے لوگ میرا انج احترام کرن اپنے علماء نو انج نوازو پر گل بکھر جائے گی مڑ واپس آواں او چور آیا نا غوث پاک دے او دا خیال سی پگڑی چوک کے لے جاواں پگڑی ویچ دیواں گا میریاں نسلاں بیٹھ کے کھاون گیاں او 4 پے دے نیچے چھپ گیا او دا خیال سی بابا سویں تے میں جاواں تے بابا کتے سویں بابے نو 40 سال دی راتاں گزر گیاں جاگ دے بابے نے مالک نہ لو لگائی بابا جی نفل پڑھی جا رہے ہون چور سوچی پہ گیا بابا تے نہیں سوندا ادھی راتوں ڈات ڈالی تو خیال ہے بابا تے نفل پہ پڑھ دے تے میں تے جاواں انہیں پگڑی چکی ٹور پیا دروازے کھل گیا تے اکھاں نبینا ہو گئیاں نظر ہی کچھ نہ ہوئے واپس آوے تے ٹھیک ہو جائے دروازے وال جاوے تے نبینا ہو جائے نہ جان جوگا نہ رہن جوگا 4 پائی دے نیچے چھپ کر ہوئی جاوے جا سکدا نہیں کتھے پھس گیا اج کتھے آ گیا ہن جان جوگا رہیا نا تہجد دی نماز دا ویلا ہویا نا اچانک غوث پاک دا دروازہ کھڑ گیا آپ نے پوچھا کون بارو آواز آئی حضرت خضر علیہ السلام آیا آپ نے فرمایا کدھر آئے ہو سرکار فلاں علاقے دا کتب فوت ہو گیا کتب لینا آیا کتب دیو ہن تسی پوچھو گے کتب کی ہوندا
جڑیاں مائی چکی چلاندے سن او چکی دے دو پتھر دے پارٹ ہوندے سن وچ ایک لکڑی دی کلی او لکڑی دی کلی نو قطب کہندے نے اگر قطب نو کھیڑ لیے تو چکی چل دی نہیں چل سکدی نہیں ولیاں چ قطب اس ولی نو کیا جاندا جڑا چکی دے قطب دی طرح پورے علاقے دا نظام چلاؤ اسی سمجھ رہے ہیں ایم این اے ایم پی اے چیئرمین صاحب ناظم صاحب کونسلر صاحب ساڈے علاقے دا ڈی پی او ڈی سی او نظام چلا رہے ہیں یہ بھی حقیقت ہے مگر اصل حقیقت ہے ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے قطب دی ڈیوٹی ہوندی ہے قطب کی ہے اور آسان بس ایک ہی گل کر کے تے پھر اگے چلیے جلدی جلدی حضرت خواجہ نظام الدین اولیاء کول بندہ آیا تے آ کے مرید کہنے لگا اے دلی شہر دا نظام بڑا ڈھیلا چلدا ہے فرمایا دلی دا قطب بڑا ڈھیلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پہ بیچ دے او دلی دا قطب ہے وہ مرید جا کے کہنے لگا بابا جی یہ خربوزہ چکتے کرو آپ نے ایک چک کیتا تھوڑا جا کھا کے سٹ کے کہنے لگا پھر کیا اور چک کرو بابا جی دوسرا دیتا وہ بھی سٹ کے کہنے لگا اور چک کرو تیسرا ساری دکان ہی چک کر گیا بابا جی بولے ہی نہیں بندہ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نے کہنے لگا چک کر کے ہیں بندہ ڈھلا ہی ہے چند دن بعد آکے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے فرمایا دلی دا قطب چینج ہو گیا ہے جڑا نواں قطب آیا بڑا جلالی تے سخت ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے شربت پیا بیچ دئی او دلی دا قطب ہے او جا کے مرید کہنے لگا بابا جی شربت چک تے کراؤ آپ نے تھوڑا جا چک کرایا کہندا اور چک کراؤ تھپڑ مار کے فرماما لگے سارے خربوزے بیچن والے سمجھ تو ہر علاقے دا قطب علیحدہ ہوندا او دی ڈیوٹی علیحدہ ہوندی حضرت خضر علیہ السلام آئے تھے حضرت چونکہ قطب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے ڈیوٹی تے چھوڑ کے ہونا خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے غوث پاک الخضر آئے تے آکے کہنے لگے آئے ہے میں کیڑا کیڑا رنگ دیواں اے سیال شریف دا دولہ حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ آپ بیٹھے تھے آپ دا مرید بیٹھا تے آپ دے مرید بابا جی کی فرما رہے جی میں دسو میں کر رہا جی آفا جی بیٹھو آفا جی بیٹھو توجہ بھائی میرے وال توجہ وقت تھوڑا بھائی میں ہون زیادہ دیر توڑی سما خراشی نہیں کرنی آخری گالت اجازت حضرت خواجہ شمس الدین سیالوی دا مرید بیٹھا تھے کہ بابا ملانا ہے بابا جب ٹوریا تھے آپ اپنے مرید نو فرما دے خضر علیہ السلام نو ویکھنے تے ویکھ لا اے خضر مینوں ملن آئے سن تے مرید بول کے کہندا میں اس خضر نو کیوں ویکھاں میں اینوں نہ ویکھاں جنوں او خضر ملن آیا تو حضرت خضر علیہ السلام ولیاں نہ ملاقات کر دے رہندے نے اج غوث پاک دے دروازے آئے آکھیا مینوں فلاں علاقے دا قطب فوت ہو گیا دیو آپ نے فرمایا صبح کے لا جائیو تے خضر کہنے لگے جو صبح تک علاقہ تباہ ہو گیا تے پھر ذمہ داری تہاڈی جے غوث پاک نے فرمایا میں ذمہ داری نہیں لینی تے حضرت خضر فرمان لگے پھر دیو قطب دیو غوث پاک نے کنڈا کھول کے فرمایا جے قطب لانا جے منگی تھلے چھپیا خضر علیہ السلام نے اوندا بازو پکڑیا فرمایا قطب جی آؤ چلیے وہ کہنے لگا جی میں تے چورا خضر علیہ السلام نے فرمایا چپ کر کے ٹری جاؤ تو بے غوث بھی آیا چور سے چلیا کچھ ہو رہے کوئی نگاہ کر کے غوث پاک نے چور نو خطہ بنا دیتا وہ چور خطہ بن کے نالے بغداد دی گلیاں چ ٹردا جاوے نالے آکھے لوگوں جاؤ اس بابے دے مرید ہو جاؤ جڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو خالی کیویں